ہاں جی ابو جی۔ زندہ باد مبشر یار، مزہ ہی آ گیا۔ اللہ تعالیٰ آپ سب کو دنیا اور آخرت کی تمام خوشیاں نصیب فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب پر اپنا کرم فرمائے۔ السلام علیکم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ تعالیٰ دی رحمت، کرم اور شکر دے نال اج دا ولاگ کرنے شروع۔ تے مینوں پوری امید ہے تسی ٹھیک ہو تے اللہ تہانوں خوش رکھے، دکھ درد تکلیفاں دور رکھے۔ تے جیہڑی اس ٹائم بیماری پھیلی، اللہ تہانوں اس توں محفوظ رکھے۔ اس دعا دے نال اج دا ولاگ کرنے شروع۔ باہر بڑی گرمی ہے، دھپ سر تے چڑھی ہے۔ اندر شروع کرنے آں۔ ٹائٹل تسی پڑھ لیا، باقی ویکھو کیا ہوندا ہے۔ السلام علیکم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ تعالیٰ دی رحمت، کرم اور شکر دے نال اج دا ولاگ شروع کرنے آں۔ باہر میں شروع کر لیا، میں دوبارہ پھر شروع کر لیا۔ السلام علیکم خواتین و حضرات، میں مخاطب ہوں آج آپ سے۔ تو ٹائٹل آپ نے پڑھ لیا ہوگا، بات پنجابی وچ ہی ہووے دی۔ شروع شروع دی تھوڑا میں تھوڑا بولی گیا، اردو پنجابی تھوڑا نال چلنا چاہیدا، کیہ حال ہے؟ تے اچھا، ٹائٹل تسی پڑھ لیا ہونا ہے، تے ایہہ ٹائٹل تے اج ساری بات ہووے دی، ساری گل ہووے دی، تے ساری کہانی ہووے دی۔ اچھا، اج سیٹرڈے ہے، ہفتہ، تے کل جمعۃ المبارک آ، فرائیڈے۔ اسی اج تقریباً ہفتہ ڈیڑھ، ڈیڑھ دو ہفتے ہو گئے نیں، اسی لگاتار پلان بنا رہے ہاں سیالکوٹ جان دی۔ سیالکوٹ کاں واسطے جانا ہے، کہ اوتھے کاں واسطے جانا ہے، مطلب کنوں ملنا ہے، کیہ حساب کتاب ہے۔ سیالکوٹ مین شہر ہے، اوہدے نال پنڈ ہے شاہ پور۔ اوتھے دے بندے نیں مبشر صدیق، زین العابدین، مدثر بھائی، ایہہ تنے بھرا نیں سکے۔ ایہناں دے نال پنڈ ہے، جیکر ساڈے نال پنڈ نیں، ایہناں دے نال پنڈ ہے۔ اوتھے دے نیں معظم بھائی، مکرم بھائی تے مکلف بھائی۔ ایہہ تن بھائی نیں تے ایہناں دے نال پنڈ جیہڑا مبشر ہوری، زین بھائی تے ایہہ۔ ایہناں نوں اسی، ایہہ وی یوٹیوب دے مطلب بڑے ایہناں نے، اللہ نے ایہناں نوں بڑی عزت دتی ہے، بڑا درجہ ایہناں دا تے بڑی ایہناں دی مطلب اہمیت ہے، عزت ہے پنڈ وچ ایہناں دی۔ تے ایہناں نوں اسی ملن جانا ہا، اسی پلان بنایا ہا۔ تے اوہ ہویا کہ ایہہ پلان اسی بنایا ہا، گڈی شڈی سارا بک ہوئی۔ تقریباً میں تہانوں دسیا، اسی ڈیڑھ ہفتے توں بنا رہے ہاں پلان، ڈیڑھ دو ہفتے ہو گئے نیں ایہہ پلان بنا رہے ہاں، اج جان دے، اج جان دے، ایہہ کراں دے، اوہ کراں دے، ٹھیک ہے۔ تے کنفرم ہو گیا، فرائیڈے دے کنفرم ہو گیا، بک ہو گئی۔ تے گڈی وی بک ہو گئی۔ سویلے نکلنا ہا جمعے والے دیہاڑے۔ تے راتی فیر میں اوہناں نوں پہلاں نا ای میل کیتی سی، مطلب زین جیہڑے بھائی نیں نا، اوہناں نوں میں ای میل کیتی سی۔ تے اوہناں دی جیہڑی ویڈیو آندی سی نا، پہلا دوجا کمنٹ میرا ہی ہوندا ہا۔ تے میں اوہناں نوں آکھدا ہا وا، اسی تہانوں ملنا چاہنے آں، میرے ابو ملنا چاہندے نیں تہانوں، تے تہاڈا کیہ خیال ہے، آ وی ہے کہ نہیں؟ تے اوہ مطلب اوہ کمنٹ ہی اوہناں دا اینے ہوندے نیں تے اوہ جواب نہیں دے سکے، ایہناں چ اوہناں دا کوئی قصور نہیں ہے۔ تے اچھا، فیر مکلف بھائی دی ویڈیو آئی ہے جمعرات راتی، جمعہ ہی کر لو، 12 ہو گیا، 12 توں بعد اگلا دن شروع ہو جاندا ہے۔ تے 12:15 the time آہا، مکلف بھائی دی ویڈیو آئی ہے، میں لازماً، جوں آئی ہے نا، تے میں لازماً اک دم میسج کیتا ہے۔ میں اوہناں نوں سارا کجھ دسیا، اسی تہانوں ملنا چاہنے آں، زین بھائی نوں ملنا چاہنے آں، تے تہاڈا کیہ خیال ہے، اسی آویے کہ نہیں آویے۔ اوہناں دا فیر بڑی مہربانی، اوہناں نے جواب دے چھڑیا۔ تے اوہناں دا جواب آیا ہے، میں تہانوں ایتھے نال شیئر وی کراں دا، تسی پڑھ لیو آپوں۔ تے اوہناں دا جواب، اوہناں دا جواب آیا کہ نہیں بھائی، تسی حالات ویکھدے ہو کہ کن چل رہے نیں، ایہہ جیہڑی بیماری پھیلی کرونا وائرس، تے ایہہ حالات دی وجہ تے اسی کسے نوں مل نہیں رہے، تے تسی آؤ تے اسی تہانوں نہ ملیے، تے تہاڈے دل وچ کیہ جانے، تسی گھر جا کے آکھو تے اوہ انج نیں، انج نیں، اس واسطے تہاڈی مہربانی ہے تے تسی نہ آؤ۔ ایہہ بڑی ودھیا رائے ہے اوہناں دی نا، مطلب اوہناں نے مطلب ریسپیکٹ دے نال سانوں ایہہ جواب دتا ہے۔ تے باقی عزت نال جیہڑا ہوندا نئیں گل بات، اوہ کیتی ہے۔ تے مطلب جے اسی ٹر جاندے، اوہ نہ سانوں ملدے، اوہناں دے دل وچ وی جانا ہا، وا ایڈی دور آئے نیں، اسی ملے نہیں ہے۔ تے ساڈے دل وچ آلریڈی جانا ہا، وا اوہ بندے انج دے نیں، انج دے نیں۔ تے اوہناں دی بڑی مہربانی، اوہناں نے جواب دے چھڑیا۔ تے ویسے بندے بڑے اچھے نیں۔ تے مبشر بھائی تے اوہناں نوں تے اللہ نے بڑی عزت دتی ہے۔ باقی اوہناں دے بھائی نیں نال پنڈ دے ہمسائے کر لو، اوہ ساریاں نوں مطلب یوٹیوب نے، ٹوٹل یوٹیوبر نیں چھ بندے۔ ترے مبشر بھائی نیں، مبشر بھائی تے اوہناں دے دو چھوٹے لالے نیں، تے مکرم بھائی تے اوہناں دے دو چھوٹے لالے۔ تے ایہہ چھ ولاگر نیں، کوئی کوکنگ کردے نیں تے دو ترے بندے ولاگر نیں۔ تے اوہناں نوں اسیں ملن جانا ہا۔ تے مبشر صدیق نوں تسیں ساریاں نے ویکھیا ہونا، مینوں پتہ اے۔ تے اوہناں نوں اللہ نے بڑی عزت دتی اے۔ اوہناں دے تقریباً 2.25 ملین دے لگ بھگ ہے نیں سبسکرائبر۔ ساریاں توں جیہڑے آ، مطلب اوہ چھ بھراواں وچوں، بھرا ای کر لو، ہمسائے تے ہوئے۔ اچھا، چھ بھراواں وچوں ساریاں توں ہائی لیول دے جیہڑے سبسکرائبر نیں نا، اوہ مبشر بھائی دے نیں، 2.25 ملین، 2.25 ملین جیہدے سبسکرائب ہون۔ تے اوہ فیر مطلب بڑی عزت اے اوہناں دی، پنڈ وچ بڑی عزت اے اوہناں دی۔ تے اوہناں دی مطلب عزت، جیہڑی اوہ ویڈیو بناندے نیں نا، ویڈیو تے تسیں ویکھی ہونی آلریڈی، تے جیہڑی ویڈیو بناندے نیں نا، اوہ پوری محنت کر کے جیہڑی ویڈیو بناندے نیں نا، جیکن پوری کتاب دا پڑھ کے اینڈ they آخری صفحے تے ادھا یا پورا صفحے دا خلاصہ ہوندا نا، خلاصہ، اوہنوں کہندے نیں نچوڑ۔ ایہہ پوری کتاب نوں نچوڑ اے۔ اچھا، مبشر بھائی جیہڑی اپنی محنت کر کے، سارا کجھ کر کے، لکڑیاں بال کے تے کوکنگ کردے نیں نا، مطلب حالانکہ اوہناں دے مطلب بڑے سوہنے حالات نیں، اوہناں دے کچن بنے اے، جیہڑے اوہناں دے ہے نیں نا بھائی مدثر، ہر اک اپنی اپنی جگہ تے محنت کردا پیا۔ مدثر بھائی، اوہ چولہے تے، اوہ وی کوکنگ کردے نیں، پر لو دوجی کردے نیں، مطلب VIP کر لو۔ تے ایہہ وی VIP اے، پر ایہہ تھوڑا دیسی ماحول وچ آ جاندا اے۔ مبشر بھائی کہندا نا، ایہہ تھوڑا دیسی ماحول وچ آ جاندا اے۔ اولڈ جیکن ہوندا اے پرانے زمانے چ، پر اگاں بالدے آ۔ ہن تے ہور ایہہ کون چولہے آ گئے نیں، تے مدثر بھائی چولہے تے کردے نیں۔ اچھا، مبشر بھائی پہلاں اگ بالدے نیں، بالن شالن اکٹھا کردے نیں۔ اینی محنت مشقت نال جس تے اوہ کوکنگ تیار کردے نیں نا، فیر اوہ اینڈ تے ابیاں نوں پیش کردے نیں، اپنے جیہڑے اوہناں دے والد صاحب نیں نا، اوہناں نوں پیش کردے نیں۔ اوہ جس کھا کے چیک کردے نیں نا، مبشر بھائی پچھدے نیں، "ہاں بھائی ابو جی۔" تے ابو جی اگوں پتہ کیہ کہندے نیں؟ تہانوں میں ویڈیو وی نال شیئر کراں گا اوہناں دی، باقی میں وی تہانوں دس دینا۔ اوہناں دے ابو اینڈ تے کہندے نیں، "زندہ باد مبشر پتر، مزہ ای آ گئی۔" ایہہ جیہڑی چیز اے نا اوہناں دے ابو دی، "زندہ باد مبشر پتر، مزہ ای آ گئی۔" ایہہ اوہناں دی پوری ویڈیو دا نچوڑ اے، خلاصہ اے۔ بھاویں اوہ اپنی پوری محنت کردے نیں، مطلب پوری محنت کردے نیں، پر اوہناں دی ویڈیو دا جیہڑا خلاصہ اے نا، اوہ ایہہ اے، جیہڑے اوہناں دے ابو بولدے نیں، "زندہ باد مبشر پتر، مزہ ای آ گئی۔" ایہہ اوہناں دی ویڈیو دا خلاصہ اے، نچوڑ اے۔ ایہدے اگے بس ہو جاندی اوہناں دی ویڈیو۔ تے اللہ نے اوہناں نوں عزت دتی اے، مطلب اوہ ماں پیو دیاں دعاواں لے رہے نیں، تے جیہدے نال ماں پیو دیاں دعاواں ہون، اوہ کدے مطلب ناکام ہو ای نہیں سکدا۔ اوہ جیکن نعت اے، دھپاں دا نہیں ڈر مینوں، چھاواں میرے نال نیں، لوکو میری ماں دیاں دعاواں میرے نال نیں، ہائے لوکو میری ماں دیاں دعاواں میرے نال نیں۔ ایہہ چیز اے، جنی وی دھپ ہووے، جیہدے نال ماں دی دعا اے نا، ماں پیو دی، اوہنوں دھپ دا ڈر ای نہیں اے۔ تے باقی ایہہ تسیں ویکھو کلپ مبشر بھائی دا جیہڑا، تے زندہ باد مبشر پتر، مزہ ای آ گیا، صحیح گل اے۔ ایہہ کلپ ویکھو، فیر گل کرنے آں۔ زندہ باد مبشر یار، مزہ ہی آ گئی۔ اللہ تعالیٰ آپ سب کو دنیا اور آخرت کی تمام خوشیاں نصیب فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب پر اپنا کرم فرمائے۔ ویکھیا جی کلپ، تے ایہہ جیہڑا کلپ اے نا، ایہہ ایہناں دی ویڈیو دا نچوڑ اے۔ تے ہن اوہناں نوں میں ای میل سینڈ کیتی اپنی، تے میں کہیا جدوں تہاڈا دل کرے، تسیں جدوں چاہو، تے اسیں تہاڈے نال ملنا ضرور چاہندے آں۔ تے باقی تسیں جدوں تہاڈا دل کرے، مینوں ای میل کر دیو تے اسیں انشاءاللہ تہانوں ملاں گے ضرور۔ مطلب ساڈا دل تے بڑا ہا، باقی جے جو حالات اللہ چاہے تے اوہ بہتر ہوندا اے۔ باقی ایہہ احتیاط وی ضروری ہوندی اے۔ تے ایہہ مختصر جیہی ویڈیو اے اج، مختصر سی۔ تے امید اے تہانوں اچھی لگی ہووے گی۔ تے مبشر بھائی بڑے بڑے مطلب عزت دے لائق نیں، عزت دے لائق۔ مطلب ہر اک بندے دی اپنی اپنی حیثیت ہوندی اے، پر آئی لو مبشر بھائی، صحیح گل اے۔ اینڈ، اینڈ۔ تے اوہناں نے شروع دی پہلاں اوہ فٹ بال کمپنی چ کم کردے رہے نیں سیالکوٹ۔ تے پہلاں اوہناں نے مطلب حالات جیکن میں نیوز اوہناں نے بیان جیہڑے ہوندے نیں نا، انٹرویو، اوہ سنے نیں۔ اوہناں دے حالات پہلاں بالکل خراب آہے تے فیر اللہ نے اوہناں نوں عزت دینا شروع کیتی۔ اوہناں دے اک بھائی ہوندے نیں، ساؤتھ کوریا ہوندے آہے، اوہ وی پکے آ گئے نیں ہن۔ تے اوہناں نے مشورہ دتا اوہناں نوں، اپنے وڈے بھائی نوں، کہ تسیں ایہہ ہانڈیاں بناؤ، ہانڈیاں بناندے او تے نال اپلوڈ وی کریا کرو یوٹیوب تے۔ اوہناں دی جیہڑیاں شروع دی ویڈیو نیں نا، اینڈ، مطلب شروع جتھوں سٹارٹ ہوئے نیں، اوتھوں تھوڑا مطلب شرمیلے کر لو یا جھاکا کر لو، جیہنوں کہندے نیں پنجابی چ۔ تے اوہ ویڈیو جیہڑی شروع دی ویڈیو نیں نا، میں دیکھیاں نیں، اوہناں چ اوہ بولدے نہیں آہے ہانڈی بناندے آ۔ بس ایہہ مطلب ایہہ مرچ پا لیا، ایہہ لون پا لیا، ایہہ کر لیا، خالی بنائی جاندے آہے۔ تے ہولی ہولی اوہ مطلب اوہناں دا کانفیڈنس جیہڑا نا، اوہ ودھدا گیا یوٹیوب دے نال نال، ویڈیو اپلوڈ کرن دے نال نال۔ اوہ فیر آہستہ آہستہ ترقی کردے رہے نیں تے ایس وقت اوہناں دے 2.25 ملین سبسکرائب نیں، جیہڑے کہ اینڈ۔ تے ٹھیک اے، اگر تہانوں ویڈیو اچھی لگی، ایہنوں لائک، شیئر، سبسکرائب کر دیو تے فیملی دے نال شیئر کر دیو۔ تے فیر ملاں گے اک نویں ویڈیو نال، تب تک کے لیے اپنے میزبان عثمان کو اجازت دیجیے۔ اللہ حافظ۔